دوبارہ پڑھو. شاہ صاحب اجازت ہے. بھائی بیڑا آزادی دیا رزودہ مولا تارسی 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 ایک دن اپنے متھے تے آپ موزی ہاتھ مارسی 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 آ استاد ادھر سے دسو وانگ کشمیریاں ہور کیڑا بھائی سورے وارسی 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 آ ایک دن جشن کشمیری رحیم کرشن انڈیا آرسی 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 آ تو شیر شیر ہوں بیلے باہر اندر شاہ صاحب شیر شیر ہوں بیلے باہر اندر گدڑا کس دن کر کے شکار کھا دے مرغی چک لے کسے دی دنے راتی موئے کتے یا گدے مردار کھا دے شاہ صاحب انہاں منکراں کی فتح میدان کرنی اور جنہاں دوستاں نے کفن اتار کھا دے مارے گئے صدیق وچ توکھیاں دے جنہاں سجنہ دے پکے تبار کھا دے بھائی اگر طبیعت سوچے میں نوسر واسطے ایک تاڑی دی آواز آنی چاہیے بھائی کشمیر والے زندہ باد پاکستان پائندہ باد